ਘਰੇ ਮਸਜਿਦ ਵੀ
مسجد بھی ہے رب دا گھر تاہیں سکھنی ریت دا کیا فائدہ جڑا گھر والا گھر ملدا نہیں ایویں بجن مسجد وچ کیا فائدہ کفر وچوں اک رمز ملی جس وچ مطلب سبھے کفر وچوں اک رمز ملی اتے جس وچ مطلب سبھے کفر وچوں اک رمز ملی او کفر وچوں اک رمز ملی او جس وچ مطلب سبھے کلمہ پڑھا تے میں کافر دیواں بت خانے توڑے اگے کلمہ پڑھا تے میں کافر دیواں کفر اسلام تو اگے سجدے دے وچ شیز نوایو سجدے دے وچ شیز نوایو یارا Thank you.
نبينا.